اجڑی حسین سامنی بستی حسین دی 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 کتنی ہے ویکھ صابر ہستی حسین ندی کتنی ہے ویکھ صابر ہستی حسین ندی اجڑی حسین سامنی بستی حسین دی ایسا نشہ سے چڑھیا نانے دے دین دا نشہ سے چڑھیا نانے دے دین دا لتھی نہ سر کٹا کبھی مستی حسین دی لتھی نہ سر کٹا کبھی مستی حسین دی اجڑی حسین سامنی بستی حسین دی جس دا مکان اسی دا بوئے تینا جس دا مکان اسی دا بوئے تینا اسلام مد بوئے تے اتارتی حسین دی اسلام مد بوئے تے اتارتی حسین ندی اجڑی حسین سامنی بستی حسین دی کوفہ تو لے کے شام تک نہیں آیا فرشتے شام تک نہیں آیا فرشتے منظور نصر رب نو پاستی حسین ندی منظور ناصر رب نو
بستی حسین دی اجڑی حسین سامنی بستی حسین دی منی آئے دین حاکم مہنگا ہے بڑا منی آئے دین حاکم مہنگا ہے پر اتنی ذات بھی نہیں سستی حسین دی پر اتنی ذات بھی نہیں سستی حسین دی اجڑی حسین سامنی بستی حسین دی